سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگیلا چن آسمانی چیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔ تسی سارے توجہ میرے وال رکھنی ہے۔ میرا مولا کرم چا کماوے، ساڈا اللہ کرم چا کماوے، شالا ساڈے خواب وچ مدنی آوے، او شالا ساڈے خواب وچ مدنی آوے۔ اکھیاں بھکھیاں، توجہ، اکھیاں بھکھیاں او دی تصویر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے، جس خالق و مالک دا بے حد شکر اور احسان ہے کہ اللہ پاک نے سانو انسان بنا کے، مسلمان بنا کے، پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا ہے۔ اور اس تو بعد جو اللہ تعالیٰ دا سب تو بڑا احسان ہے نا کہ اللہ پاک نے سانو عقیدہ توحید اور پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عقیدت دی سمجھ عطا فرمائی ہے۔ عقیدہ اور عقیدت، اس واسطے اس ذات دا جتنا شکر کریے اتنا ہی کم ہے۔ درود و سلام ہستی مقدس رحمت کائنات، رب دے نبی، جگ دے نبی اور سب دے نبی، کوئی منے یا نہ منے، سب دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی ذات اقدس گرامی تھے۔ میرے محترم بھائیوں، بزرگوں اور قابل احترام اسلامی معززات، ماؤں بہنوں، بچیوں، بیٹیوں، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر استاد محترم دی موجودگی دے اندر تساں احباب دے سامنے تین عمل ایسے رکھنے نے کہ جنہ دے بدلے دے اندر انسان دے نال اللہ تعالی محبت کر دینے۔ پورا گاؤں بگی مسجد دے اس آبادی دا رہن والا، ہر بزرگ، ہر نوجوان، ہر میری ماں، بہن، بیٹی ایک خواہش مند ہے کہ اللہ تعالیٰ ساڈے نال محبت کرے۔ کی کرے؟ کوئی بیمار ہے تے چاہندا ہے اللہ شفا دے دے، کوئی پریشان ہے تے وہ چاہندا ہے کہ اللہ پاک میری پریشانی دور کر دے، کوئی بندہ بے اولاد ہے وہ چاہندا ہے بھی اللہ مینوں اولاد دے دے، تے کئی والدین جڑے دکھی نے، جنہ دے بچے اپنے والدین دے نافرمان نے، وہ چاہندے نے بھی اے ساڈے جڑے بچے نے اللہ انہاں نوں فرما بردار ساڈا بنا دے، رب انہاں نوں ہدایت دے۔ ہر بندہ اپنی اپنی ضرورت دے مطابق اپنے اللہ نوں یاد کردا ہے، اس بات دا طلبگار ہے کہ بدلے اندر اللہ ساڈے نال محبت کرے، ساڈی اس ضرورت نو پوریاں کرے، ساڈی پریشانی نو ساڈے تو دور کر دے۔ تو میرے محترم بھائیو، بڑے اختصار دے نال
میں جماعت دا ادنا جہا طالب علم خطیب ہاں، 3 عمل تواڈے سامنے رکھنے نے کہ جنہ دے بدلے دے اندر یقیناً میں نہیں، اللہ دا قرآن، اللہ تعالیٰ دا فرمان، پیارے آقا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک پڑھنا جمعہ جائز ہے، صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والی پاک کلام بیان کر دیے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی دی زبان بیان کر دیے کہ اللہ تعالیٰ اس بندے نال محبت پیار ضرور کرن گے، مگر شرط یہ ہے کہ اس بندے دے اندر 3 نیکیاں پائیاں جاندیاں ہون۔ آئیے میں دعا کرنا، یا اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق دے دیں، سنا کے احباب نو سن کے اللہ تعالیٰ سانو کما حق کو عمل دی توفیق عطا فرما دے۔ غور کرنا اللہ دے قرآن تے سورہ آل عمران دی 135 نمبر آیات مبارکہ تواڈے سامنے پڑھیے۔ صرف اس ایکو آیت نو آپا پورے جمعے دے اندر پڑھنا ہے، وقت تے تھوڑا ہے لیکن میں کوشش کراں گا میں نو مکاواں تے نال تواڈے سامنے اپنا پیار رکھاں۔ اللہ میرا آنا تساں احباب دا آنا اللہ قبول فرما لے۔ پورے جمعے دے اندر تسی توجہ رکھنی ہے، کسے چیز وال دھیان نہیں دینا۔ نبی علیہ السلام نے منع کیتا ہے کہ اگر نماز توڑدا ہوئے نا تو جمعے دی ایک ایسا لمحہ ہے کہ تسی انہوں روک نہیں سکتے بھی دی نماز نہ توڑ پائی۔ تو پوری ذمہ داری نال پوری توجہ نال میرے وال دیکھنا ہے، اللہ تعالیٰ انشاءاللہ تانوں اجر عطا فرمائے گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد پڑھ لو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ جدوں بھی نبی پاک دا نام آئے محبت نال، پیار نال، ذوق نال درود پاک پڑھیا کرو تے سارے پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کیوں؟ بے لیا حضور دیاں سنتاں اپنایا کر، بے لیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن راتی سنتے درود پہنچایا کر، دن راتی سنتے درود پہنچایا کر، گھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، رب بھیج دا درود دیاں ڈالیاں، رب بھیج دا درود دیاں ڈالیاں۔ سن لو لوگو، پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، اللہ کل ایک رہن لئی ساڈے جوگی مدینے وچ ہووے۔ جنہوں سمجھ آئیے سبحان اللہ کہہ دیو، اللہ کل ایک رہن لئی ساڈے جوگی مدینے وچ ہووے، تکاں رج رج تکاں رج رج روضے پاک دیاں جالیاں، رب بھیج دا درود دیاں ڈالیاں، رب بھیج دا درود دیاں ڈالیاں۔ اس واسطے جدو بھی میرے نبی پاک دا نام آئے محبت نال، پیار نال درود پاک پڑھنا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے میرے نبی دے سینہ پاک تے قرآن پاک اندر بیان کیتا ہے، فرمایا الذین ينفقون فی السراء والضراء
اللہ پاک نے مومن بندے دی صفات بیان کردیاں اعلان کیتا ہے، فرمایا جڑے میرے مومن بندے ہویا کردے نے فی السراء والضراء، حالات جس طرح دے بھی ہون، تنگی جس طرح دی بھی ہوئے، فصل بندے دی ہووے یا نہ ہووے، کاروبار بندے دا چلدا ہووے یا نہ چلدا ہووے، کار دے حالات جس طرح دے بھی ہون، والضرائی پریشانی اندر بندہ جنہ مردی بندہ ڈوبیا ہوئے، اللہ فرماندے نے میرے مومن بندے کی کردے نے، فرمایا الذین ينفقون فی السراء والضراء، وہ خرچ کریا کر دینے اللہ دے رستے دے اندر۔ حضرات محترم، ہن میرے محبوب پیغمبر علیہ السلام دی سیرت، آپ دے کردار تے غور کرنا کہ میرے نبی پاک نو اللہ نے مومنہ دا سردار بنایا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام مومنہ واسطے پیکر بن کے آئے نے۔ سیدہ حضرت ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے، فرمایا کائنات دے لوگو میرے محبوب پیغمبر علیہ السلام دی ذات اقدس نو بخار ہو گیا، بخار دے اندر آپ دی طبیعت اتنی کو کمزور ہو گئی، خراب نہیں کہنا چاہیے، کمزور ہو گئی۔ میرے محبوب پیغمبر چار پائی تے لیٹے نے تے آپ فرماندے نے عائشہ جی یا رسول اللہ، فرمایا گھر دے اندر ایک سونے دی ڈلی پئی ہے، فرمایا وہ سونے دی ڈلی اللہ دے رستے دے اندر عائشہ خرچ کر دے، میں قربان جاواں اپنے پیارے محبوب پیغمبر تو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی بیوی مومنہ دی ماں سیدہ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا، سنو میری ماں تے بہنوں بچیوں بیٹیوں، اللہ اکبر، اماں فرماندیاں نے میں اپنے سر دے تاج، پوری کائنات دے سرتاج جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اچ مصروف رہی، میں نبی پاک دی بیما پرسی دے اندر، تیماداری دے اندر، خدمت دے اندر، اپنے سر دے تاج تے پوری کائنات دے سرتاج دی خدمت دے اندر مصروف رہی۔ حضرت اماں فرماندیاں نے کائنات دے لوگوں میں وہ سونے دی ڈلی نو خرچ کرنا بھول گئی، میں بھول گئی۔ انسان ہے نا، کل ابن آدم خطاء وخیر الخطائین التوابون، انسان بھول جاندہ ہے، ابن آدم ہے ہی غلطی دا پتلا۔ اماں فرما دیا نے میں بھول گئی تے اللہ پاک نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو کلی شفا عطا فرمائی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام صحت یاب ہو گئے تے اماں فرما دیا نے نبی علیہ السلام فرما دینے عائشہ جی اللہ دے نبی، فرمایا کیا وہ سونے دی ڈلی اللہ دے رستے اندر خرچ کیتی ہے کہ نہیں؟ سنیا جے الذین ينفقون فی السراء والضراء، حضرت امی عائشہ فرما دیا نے اللہ دے نبی جی میں تواڈی خدمت کردیاں بھول گئی، مینوں یاد نہیں رہا۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرما دینا عائشہ سن میری بات، امت محمدیہ سنو میرے نبی پاک دا فرمان، فرمایا اگر اس تو پہلا میرا اللہ اپنے نبی نو اپنے کول بلا لیندا، میں اس دنیا نو چھڑ کے چلا جاندا، میرا رب میرے کولو سوال کردا، میں اپنے اللہ نو کی جواب دیندا۔ اس واسطے میرے محترم بھائیو، میرے محبوب پیغمبر علیہ السلام نو اتنی فکر ہے، اتنی فکر ہے آخرت دی، میرے محبوب پیغمبر علیہ السلام نو اتنی فکر ہے اللہ دے رستے دے اندر خرچ کرنے دی۔ ایک اور واقعہ صحیح سند دے نال، سردی دا موسم ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے چادر مبارک اتے اڑی ہوئی ہے، اللہ اکبر، او دے کنارے بڑے سخت
سخت نے، میں مسئلہ سمجھا رہا وہ دے کنارے بڑے سخت نے، وہ جڑے کنارے نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے گلے مبارک دے نال لگ رہے نے، اس طرح چادر اوڑی ہوئی ہے، پچھوں ایک دیہاتی بندہ پینڈو بندہ دوڑدا ہویا آیا، حدیث پاک اندر آندا ہے انہیں آ کے میرے محبوب پیغمبر علیہ السلام دی چادر نو زور دے نال پکڑیا ہے، اس طرح کر کے زور دے نال کھچیا، جھٹکا لگایا، وہ چادر دے جڑے کنارے سن وہ نبی علیہ السلام دے گلے مبارک تے لگے۔ اللہ اکبر، آپ نو تکلیف ہوئی وہ کناریاں دی وجہ کر کے، سخت کناریاں دی وجہ کر کے میرے سونے نبی دے سونے گلے تے، نرم و نازک گلے تے نشان بن گئے۔ اللہ اکبر، تے کی کہندا ہے دیہاتی بندہ، پینڈو بندہ کی کہندا ہے؟ کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر، اپنے دے اندر مال تقسیم کروان دے پے ہو، ساڈے بھی کچھ غریباں واسطے ہے کہ نہیں؟ میں قربان جاواں اپنے نبی پاک دے کردار تو، میں قربان جاواں میرے محبوب پیغمبر دی سیرت تو۔ میرے نبی پاک نے غصہ نہیں کیتا، نبی پاک نے انہوں لعنت نہیں دیتی ہے کہ انہیں آ کے میری گستاخی کیتی ہے، چادر تم پکڑ کے نہیں کھچے ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے یارو، او بزرگو سنو، او نوجوانوں سنو، ایتے ساڈے نال کو ماڑی جی بدتمیزی کر دے وے تے اسی بڑا غصہ کرنے آ، اسی گالاں کڈنے آ، لعنتاں دینے آ، نکی نکی گل تو ساڈیاں لڑائیاں ہو جاندیاں نے۔ بچیو تسی بھی غور کرنا، بزرگو تسی بھی غور کرنا، میرے محبوب پیغمبر دا کردار آپ اس طرح پیچھے مڑ کے دیکھیا، اس دیہاتی وال، اس پینڈو وال تے میرے محبوب پیغمبر مسکرائے نے، اللہ دے نبی مسکرائے نے، پڑھیے تے سید نبی علیہ السلام مسکرائے نے، تے کلے مسکرائے نہیں، آپ فرماندے نے میرے صحابہ باقیاں نو ایک حصہ آ جڑا بندہ آیا ہے میں اپنی امت نو دسنا چاہنا، فرمایا اے دے واسطے دو حصے، یہ واسطے دو حصے، آج مومنہ دا پیر، آج ساڈا پیر، اللہ اکبر، فرمایا ایندے واسطے دو حصے، حالانکہ حق تے بندا سی انہیں آ کے گستاخی کیتی ہے، صحابہ اکرام نو یہ گل چنگی نہیں لگی، تے میرے محبوب پیغمبر نے والکاظمین الغیظ والعافین عن الناس، اللہ دے نبی نے غصہ بھی نہیں کیتا، معاف انجدہ کیتا، فرمایا ادھے واسطے دو حصے، آج ساڈا پیر، مومنہ دا پیر، او مومن پائیو، او میرے مسلمان پائیو، او اہل حدیث ہو، حدیث والے ہو، اہل سنت، سنت والے ہو، اللہ دا واسطہ دے کے کہاں کہ اپنا کردار انجدہ بناؤ، اپنی زندگی اندر عمل لے کے آؤ، واللہ یحب المحسنین، اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ تہاڈے نال محبت کرے گا۔ ہر وقت نفرت بھریاں نظراں، نفرت بھری گفتگو، نفرت بھری سوچ، تنقیدی سوچ ہر وقت رکھنا اپنے دل اندر، دماغ اندر، ضمیر اندر، ایسی نظر لے کے بیٹھنا، سننا، سنانا، گفتگو کرنا اللہ نے پسند نہیں ہے۔ اسی جس نبی دا کلمہ پڑھے اس نبی دا مقام اور شان کی، اس نبی دا کردار کیے، آتینو شان سناوا شانہ پیر دیاں، بدر منیر دیاں، آتینو شان سناوا شانہ پیر دیاں، بدر منیر دیاں، قسم خدا دی عقیدہ ساڈا سچائے، سارے امام بچوں امام ساڈا اچائے، سارے امام بچوں امام ساڈا اچائے، اودے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں، آتینو شان سناواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں، اللہ
اکبر، غور کرنا، توجہ کرنا، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت، الذین ينفقون فی السراء والضراء۔ اگر بات سمجھنی ہے آئیے سورۃ الدہر دی ایک آیت پڑھ لئیے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا۔ سبحان اللہ دا رواج کو نہیں ہے، اللہ جنت درخت لاندا ہے، یہ تے یقین ہے، پھر کیا کرو نا یار، قرآن سن کے کیا دیتا کرو ہے۔ اللہ رب العالمین دے محبوب پیغمبر دا صحابی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ زمین تے لیٹے نے، حالت بخار نہیں ہے، کیے پریشانی کیے، بھوک دی وجہ تو زمین تے لیٹے نے، بیٹھیا بھی نہیں جاندا پیا، ٹرنا تے دور دی گل ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ دین نال وابستہ 9,500 کموں پیش حدیثاں دے حافظ، میرے نبی دا دیوانہ، میرے نبی دا دکھ تے سکھ لکھن والا ابو ہریرہ، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر۔ جناب سیدنا حضرت ابو ہریرہ زمین تے لیٹے ہوئے نے، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا، فرمایا ابو بکر سنیا اس آیت دا ترجمہ تفسیر سمجھاؤ۔ سیدنا حضرت ابو بکر نے ترجمہ تفسیر سمجھایا، چلے گئے، تھوڑی دیر تو بعد جناب سیدنا حضرت عمر فاروق آئے، فرمایا سونیا اس آیت دا ترجمہ تے تفسیر سمجھاؤ۔ جناب عمر بھی ترجمہ تے تفسیر سمجھایا، چلے گئے۔ اللہ دا واسطہ جے بھائیو سمجھیا کرو نا سفید پوشانو، اللہ اکبر۔ تیسری دفعہ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے، میرے محبوب پیغمبر آئے نے، فرمایا سنیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا۔ اللہ دے نبی میرے وال تکو، میرے وال دیکھو سارے ساتھی، اللہ دے نبی جی اس آیت دا ترجمہ، اس آیت دی تفسیر سمجھا دیو۔ میں قربان جاواں اپنے پیر تو وا سنیا، تیری مثال تے کائنات اندر ملدی کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر سمجھ گئے اس آیت نو جدو سنیا تے میرے محبوب پیغمبر نے اپنا نبوت والا ہاتھ اگے کیتا ہے، سونے ہو اے او ہاتھ تھے کہ ابو جال نے میرے نبی واسطے گڑا کھو دیا تے گڑے اندر ڈگیا آپ، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ کر کے ابو جال نو کڈے آئے، اور سونے ہو اے او ہاتھ تھے کہ آج میرے محبوب پیغمبر اپنی رحمت والا ہاتھ، اللہ دی قسم رحمت والا ہاتھ، برکت والا ہاتھ، شفاء والا ہاتھ، شفاعت والا ہاتھ، شہادت والا ہاتھ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے۔ جناب ابو ہریرہ دا ہاتھ پکڑیا تے اٹھایا ہے، فرمایا ابو ہریرہ آ چل میرے نال، میں تینوں اس آیت دا ترجمہ تے تفسیر پریکٹیکل کر کے سمجھانا وا۔ گھر لے گئے، کھانا تیار کروایا، جناب ابو ہریرہ نو کھلایا تے پلایا۔ اوے امتیو گل سن لو، میرے نبی دا کردار، میرے نبی دی سیرت، میرے نبی پاک جیسی کوئی مثال تے پیش کرو نا، کوئی بندہ تانوں آ کے ایت سناوے، اس ایت دا ترجمہ تے تفسیر سناوے، اسی سمجھ دے کوئی نہیں۔ ابو بکر نے نہ سمجھیا، بڑی شان والے، عمر نے نہ سمجھیا، بڑی شان والے، لیکن میرے پیر بے مثل و مثال نے سمجھیا۔ اللہ دے نبی اپنے گھر اندر لے گئے نے، جا کے کھلایا بھی ہے، پلایا بھی ہے، پریکٹیکل ہے دا ترجمہ کر کے سمجھایا ہے۔ کل پھر سمجھ اندر آئی نا سورہ آل عمران آیت نمبر 135، فرمایا الذین ينفقون فی السراء
والضراء، تنگی دے اندر پریشانی دے اندر بندے دے حالات جویں دے بھی ہون، پھر بھی بندے نو چاہیدا ہے اللہ دے رستے دے اندر خرچ کرنا۔ نتیجہ رزلٹ کی نکلدا ہے کہ بدلے اندر اللہ محبت کر دینے۔ اے میرے نبی پاک دی مثال ہے۔ کوئی کائنات اندر انج دی مثال مل دی ہے؟ میں تواڈے سامنے ایک مثال کھڑا ہوں، جڑے میرے نال مثال پیش آئی ہے نا، اللہ نہ کرے کسے نال ایویں دی آوے ہی نہ، دوسرے خطبے اندر تانوں دساں گا۔ میرے نبی پاک بے مثل و مثال، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، بولو تے صحیح، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، گل مقدرہ دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں، سوہنا مکھڑا سوہنی چالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے۔ گل آئیے تھے کر دئیے، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنانو آقا دا ساتھ ہے، ستے اج وی او سنیو، ستے اج وی دس دیو نانو، ستے اج وی آقا جی دے نالے ساری دنیا چو بے مثالے۔ اللہ اکبر، غور کرنا، توجہ کرنا۔ اللہ تعالی دی محبت حاصل کرن دے 3 طریقے دساں گا۔ پہلا طریقہ، الذین ينفقون فی السراء والضراء، تنگی دے اندر، پریشانی دے اندر، حالات جس طرح دے بھی ہون، بندہ جنہ مردی پریشان ہوئے، اپنی استطاعت دے مطابق خرچ کرنا، اے اللہ دی محبت حاصل کرن دا پہلا طریقہ۔ دوسرا، کولو نہیں کہہ رہے، اللہ دا قرآن ہے، والکاظمین الغیظ، غصے نو پی جانا۔ مختصر بیان کراں گا۔ سمامہ بن اسال دا واقعہ بڑی دفعہ تسی سنے ہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ نے سمامہ بن اسال نو ستون دے نال بنیا ہویا ہے، سمامہ واسطے کھانے آ رہے نے، سمامہ واسطے دودھ آ رہے نے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے، سمامہ تیرا مدینے دے بارے کی خیال ہے؟ کی کہنے لگا؟ سب نالو بری بستی مدینہ، استغفر اللہ، سب نالو بری بستی مدینہ، حالانکہ اس کائنات اندر سب تو سونی بستی مدینہ۔ فرمایا سمامہ میرے وال دیکھتے صحیح، کہنے لگا سب نالو برا چہرہ نعوذ باللہ محمد رسول اللہ تو اڈا، استغفر اللہ۔ تے میرے نبی پاک دا کردار اللہ دا واسطہ ہے، ساڈا شان اچھا ہے، وہ چودھری دا، نمبردار دا، SHO دا، کو بڑے تو بڑے افسر دا، تو بڑے بڑے لیڈر دا، وہ کسی بادشاہ دا مقام اچھا ہے کہ میرے نبی دا نہیں۔ پوری کائنات دے بادشاہ مل جان، پوری کائنات دی عزتاں کٹھیاں کیتیاں جان، اللہ دی قسم ہے میرے نبی پاک دے شان تے مقام دا مقابلہ نہیں کر سکتے۔ میرے محبوب پیغمبر دے مدینے نو برا آکھیا ہے، میرے محبوب پیغمبر دے شہر نو برا آکھیا ہے، اللہ دے محبوب پیغمبر دے چہرے نو سمامہ نے برا آکھیا ہے۔ ہن میرے نبی پاک نے بدلے اندر کی کیا ہے؟ اللہ دا قرآن، والکاظمین الغیظ، مومن بندے غصے نو پی جان والے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے، میرے صحابہ سن لو، اج تو بعد کھانا تو آڈے گھروں نہیں آئے گا، اج تو بعد کھانا اللہ دے نبی فرماندے نے میں محمد الرسول اللہ دے گھروں آئے گا صلی اللہ علیہ وسلم۔ واہ سنے نبی تیرا حوصلہ، ساڈے ورگا ہوندا مار مار کے نا چمڑی لا دیندا۔
فرمایا اج تو بعد کھانا اللہ دے نبی دے گھروں آئے گا، سبحان اللہ۔ اور اللہ دی قسم آندا رہا، نتیجہ تے رزلٹ کی نکلیا؟ اللہ اکبر، نبی پاک دے حوصلے دا۔ آپ فرماندے نے سماما سنا تیرا کی حال ہے؟ کہنے لگا بن کے پوچھ دیو، بن کے پوچھ دیو، چھڑ دیو گے تے انعام کنام بڑا، مارو گے تے بدلہ لہن والے بڑے۔ چودھری جو ہویا آکڑ تے چودھریاں لی ہوندی ہے۔ اللہ اکبر، میرے محبوب پیغمبر فرماندے نے سماما جا تینوں اللہ واسطے آزاد کر دیتا ہے، والکاظمین الغیظ آزاد کر دیتا ہے نبی پاک نے۔ سماما نے تھوڑا جا سفر کیتا ہے، اللہ اکبر، بیٹھ گیا، سوچی پہ گیا تو کیویں دا چودھری ہے، اپنا بھی فیصلہ نہیں کر سکیا۔ اتھوں واپس آیا نبی پاک علیہ السلام دے کول، صحابہ فرماندے نے اللہ دے نبی سماما آندا پیا ہے۔ فرمایا آن دیو نا، سماما کول آیا، میرے نبی فرماندے نے سماما ہن دس کی لین آیا ہے؟ میں جو تینوں آزاد کر دیتا ہے۔ عرضاں کردا ہے محبوب سونیا تہاڈا کردار، تہاڈی سیرت، تہاڈا حوصلہ، تہاڈا اسوہ، تہاڈا نمونہ سونیا ویکھ کے اپنا بنا کے پوچھ دیو ہن کی لین آیا ہے؟ سونیا جلدی کلمہ پڑھاؤ نا تے اپنا صحابی تے اپنا مرید بنا لو۔ اللہ دی قسم ہے ساڈا کردار انج دا کہ ساڈا نال رل جمیا بھائی سانو نہیں بلاندا، ساڈیاں بہناں دا انج دا کردار ہے۔ اللہ اکبر، شادی ہو گئی ہے تے بھرا الگ الگ ہو گئے، شادی ہو گئی ہے تے بچہ ماں باپ تو الگ الگ ہو گیا۔ ساڈا کردار انج دا کہ اسی جدے پیچھے نماز پڑھنے ہوندا گلا کرنے ہاں، ساڈا کردار انج دا کہ تیری جیب وچ پیسے نے تے میں تیرا یار ہاں۔ اللہ معاف فرمائے۔ دوجی مثال دا تانوں پتہ ہے، میں مسجد دا احترام کراں گا، جدے کول پیسے نے اسی او دے یار تے بیلی، ساڈا کردار انج دا۔ لیکن میرے نبی دا کردار انج دا ہے، چودھری ہے، آکڑ والا چودھری ہے۔ اللہ اکبر، میرے نبی نو بھی برا کہے تے میرے نبی دے مدینے نو بھی برا کہے۔ میرے نبی نے بدلے وچ کھانا دیتا ہے، میرے نبی نے بدلے وچ دودھ دیتا ہے، میرے نبی نے بدلے دے اندر گالاں تے لعنتاں نہیں دتیاں نے، صدا نہیں دیتی ہے، بلکہ میرے محبوب پیغمبر نے رہا کیتا ہے۔ نتیجہ اے نکلیا او نمازی ہو، نتیجہ اے نکلیا ہے ایک کافر مسلمان ہو گیا۔ ساڈے کردار تو ایک مسلمان نمازی نماز چھڑ کے دوجی مسیح تے جان واسطے تیار ہو گیا۔ اسی کیویں دے مسلمان آ؟ اللہ اکبر، پھر مینوں کہنا پوے گا اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندا رہیا، اللہ اللہ۔ جیڑے کول آ گئے او صحابہ بنے، اور جیڑے کول آ گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دی سونا اتوندا گیا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندا گیا، اللہ اللہ۔ او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، او کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی پیر نو، کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمرہ او رب نو مناوندا رہیا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ۔ اللہ اکبر، غور کرنا، اے میرے نبی دا کردار۔ آئیے میرے نبی دے گھرانے دا بھی کردار بڑا اعلیٰ ہے۔ سیدنا جناب حضرت حسین پاک رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی عنہ، اللہ انہاں تے راضی ہوئے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ برکتاں فرمائے۔ اللہ پاک سانو کل قیامت والے دن اہل بیت دا ساتھ عطا فرمائے۔ او بندہ بندے دا پتر ہی نہیں، او بندہ مسلمان ہی نہیں، او بندہ انسان کہلان دا حقدار ہی نہیں جڑا بندہ صحابہ اور اہل بیت دے بارے بغض رکھدا ہے۔ جناب ابو بکر صدیق، جناب عمر دا مقام اپنی جگہ تے، پر الحسن والحسین
سیدہ شباب اہل الجنہ، اے مقام اپنی جگہ تے، الحسین منی وانا من الحسین، اے مقام اپنی جگہ تے۔ کوئی انج نہ کہے کہ تاندرے تو آن والا خطیب قاری عمران صدیقی اہل بیت اللہ دے ولیاں دا منکر ہے، اور رب کبریا دی قسمیں سی ولیاں دے منکر نہیں آ۔ سورہ مومن اندر واللہ علی المومنین، جو سورہ مومن اندر مومنہ دی نشانیاں اللہ نے بیان کیتیاں نے، اسی انہاں ولیاں دے قدمہ دی خاک نو بھی اپنے سر دا تاج سمجھنے آ۔ تے جڑا مومن نہ ہوئے وہ ولی بھی نہیں ہوندا، وہ ولا ہوندا ہے۔ اللہ ولیاں تو بچائے، ولیاں دا تابع دار بنائے، کیونکہ چنگے لوگاں دی صحبت دا اثر اینا ہوندا ہے۔ 100 قتل کرنے والا بندہ ہے اجے نیک لوگاں دی بستی دی طرف جا رہے ہیں چنگے لوگاں دی صحبت اپنان واسطے، تھوڑا جا سفر کیتا ہے، فوت ہو گیا رستے دے اندر، فرشتے آئے نے، ایک گروہ آندہ ہے 80 لے کے جانا ہے، دوجہ آندہ 80 لے کے جانا ہے، اللہ نے منصف بھیجیا، حدیث اندر آندہ ہے منصف بھیجیا، فرمایا ادا کرو زمین نو معاف کر لو، اے جے چنگے لوگاں دی طرف جاندہ پہ ہے، پہنچیا نہیں ہے۔ اللہ نے زمین حکم دیتا کہ نیکی دی طرف آ رہا سی، چنگے لوگاں دی طرف آ رہا سی، اے زمین سکڑ جا، کٹھی ہو جا۔ اس واسطے حافظ قرآن نال، عالم دین نال، نمازیاں دے نال، چنگے لوگاں دے نال، نہ کہ شرابیاں دے نال، نہ کہ بھنگیاں دے نال، نہ کہ چرسیاں دے نال، نہ کہ بے نمازاں دے نال، نہ کہ داڑھی مونا دے نال، نہ کہ نشیاں دے نال، اینا نال نہیں۔ یاری لاؤ تے اللہ دے دین نال، اللہ دے دین والیاں دے نال لاؤ، تاڑی دنیا سور جائے گی، آخرت سور جائے گی۔ اس واسطے سی اللہ دے ولیاں اور صحابہ اور اہل بیت نو منن والے ہیں۔ غور کرنا، بات دور جا رہی ہے۔ سیدنا جناب حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر مہمان آ گئے۔ ساڈے گھر مہمان آنا تو سانو پتہ لگیا سی آنے سی جی ملتان ہے۔ جناب حسین دے پاک دے گھر دے اندر مہمان آئے، کھانا تیار ہو گیا مہمان واسطے، لونڈی نے کھانا چکیا ہے تے مہمان جناب حضرت حسین دے کول بیٹھے نے کھانا لے آندا، اچانک ہاتھ دے وچوں برتن پھسلے آئے، سالن گریا جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی قمیض مبارک تے والکاظمین الغیظ، دو ہے نا، غصے نو پی جانا، تیسرا کم والعافین عن الناس۔ سیدنا جناب حسین دے کپڑے تے سالن گریا، کپڑے آلودہ ہو گئے، سالن جو گر گیا۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آخر انسان نے پیشانی تے سلوٹ آئی، گال چنگی نہ لگی کہ مہمانہ دے سامنے ایک دے اپنا کھانا خراب ہو گیا، دوسری بات کہ میرے کپڑے جڑے نے آلودہ ہو گئے، اللہ اکبر، آپ نے گل چنگی نہ لگی۔ تے ہن جڑی لونڈی ہے نا، یہ ہن گھر دے وچ چنگی صحبت والے لوگاں دے کول رہندی سی، اہل بیت تو چنگی صحبت کیڑی ہو سکدی ہے؟ تے اینو اللہ دا قرآن یاد آیا، ایہو ایت مبارکہ کی پڑھ دیئے، والکاظمین الغیظ، اللہ دی محبت حاصل کرن دے 3 طریقے بڑے آسان، والکاظمین الغیظ، غصے نو پی جانا۔ اللہ دے نیک بندے اے حسین جی غصے نو پی جایا کر دے نے۔ جناب حضرت حسین پاک فرما دے نے، جا لونڈی اللہ دی بندیے، میں رب دی رضا دی خاطر غصے نو پی گیا ماں۔ اللہ اکبر تے نالی لونڈی نے کی پڑھیا ہے، والعافین عن الناس، جڑے مومن ہویا کر دینے، اللہ دے نیک بندے ہویا کر دینے، وہ اللہ دی رضا دی خاطر معاف بھی کر دیندے نے۔ فرمایا جا میری لونڈیے، اللہ دی بندیے، میں اللہ دی رضا دی خاطر تینو معاف بھی کر دیتا ہے۔ نالیوں کی کہن لگی، واللہ یحب المحسنین، اے حسین پاک جی جڑے اپنا اللہ دے نیک بندے تے مومن ہویا کر دینے، وہ اپنا ماڑیاں تے احسان کریا کر دینے، ماڑیاں دے نال نیکی کریا کر دینے۔ جناب حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے، گل سن اے میری لونڈی اللہ دی بندی ہے، گل سن، غصے نو پی گیا ماں اللہ واسطے، معاف کر دیتا ہے تینو اللہ واسطے، جا تیرے تے احسان کرنا ماں، آج تو بعد تو میری لونڈی نہیں ہے، بلکہ آج تو بعد
تو آزاد اج تو بعد تو آزاد سنو اج تو بعد تو آزاد میں پھر کیوں نہ نوکر ہوں میں اہل بیت دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا سن لو میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں ساری عمران نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا قال اللہ تعالی الذین ينفقون فی السراء والضراء مومن بندے تنگی تے پریشانی اندر رب تیرا دے دیتا کر دینے والکاظمین الغیظ غصے نو پی جایا کر دینے جنہ مرضی وڈے تو وڈا معاملہ بن جائے اللہ دی رضا دی خاطر غصے نو پی جایا کر دینے تیسرا کام والعافین عن الناس بدلے دی طاقت رکھ دینے پر بدلہ نہیں لیندے اللہ واسطے معاف کر دیندے نے اپنے رب دے کولو اجر حاصل کرن واسطے فرمایا واللہ یحب المحسنین جس بندے دے اندر تین عمل پائے جانا مرد ہوئے عورت ہوئے امیر ہوئے غریب ہوئے گورا ہوئے کالا ہوئے کوئی شرط نہیں ہے اللہ دا بندہ بندی جدے اندر تین خوبیاں تین عمل تین عادتاں تین خصلتاں اے پائیاں جان واللہ یحب المحسنین اللہ او دے نال محبت کر دینے اللہ او دے نال محبت کر دینے اللہ دے ہاں دعا ہے یا اللہ مینوں گنہگار نوں انہیں تیناں چیزاں نوں اپنان دی توفیق عطا فرما سارے کہہ دیو آمین اللہ پاک تانوں بھی انہاں تیناں چیزاں نوں اے تین خوبیاں نوں اپنان دی اللہ سانوں توفیق عطا فرما کیونکہ تینوں خوبیاں میرے نبی دے اندر میرے نبی دے گھرانے وچ پائیاں جاندیاں نے اللہ سنیا سانوں سنا کے عمل دی توفیق عطا فرما دے